السلام علیکم۔ کی حال چال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسی سارے؟ کیسی طبیعت ہے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ لو جی، اللہ تعالیٰ دا شکر ہے، الحمدللہ خیر و عافیت نال اپنی منزل مقصود تے آ گئے آں، اسی پہنچ گئے آں۔ تے کی کہندے نے، سفر دی بہت زیادہ، بہت زیادہ تھکاوٹ ہو گئی سی، کیونکہ سفر صرف اوہی تے نہیں ہوندا کہ جیہڑا تسی جہاز چ بیٹھدے ہو تے بھئی اوہ سفر ہوئے گا، کاؤنٹ ہوئے گا۔ سفر اصل چ اوہ وی سفر ہوندا جدوں تسی گھر توں نکلدے ہو، فیر جا کے تسی لاؤنج وچ لگدے ہو، فیر جا کے تسی لاؤنج وچ لگدے ہو تے جا کے تسی فیر، کی کہندے نے، بیٹھدے ہو، چیکنگ کراندے ہو، تمام مراحل آندے نے۔ اس توں بعد تہاڈا جیہڑا نا شروع ہوندا وے سفر، اوہ سارا سفر ہی کاؤنٹ ہوندا ہے۔ اک جگہ توں دوسری جگہ توں۔ بھئی تے اسی فلائٹ چینج کیتی، اوتھے 3 گھنٹے دا سٹے سی، اوتھے سانوں بٹھا دتا گیا کہ بھئی بہہ جاؤ تسی سدھے ہو کے انسان دے بچے بن کے۔ تے فیر جہاز جدوں اڈن the time آیا، جہاز وچ گئے، کچھ مسافر مسنگ سن۔ میں کہیا ہر دفعہ ساڈے نال اس طرح کیوں ہوندا وے کہ مسافر مسنگ ہو گئے تے کدی کچھ ہو گیا۔ اوہ فیر کافی لیٹ ہو گیا، 1 گھنٹہ جہاز لیٹ ہو گیا۔ دبئی دے 3 بجے اڈنا سی تے 4 بجے اڈیا۔ تے چلو بھئی، فیر تے انی تھکاوٹ ہو گئی سی برے طریقے دے نال کہ بالکل جیہڑا نا تسی، میری تے بہت زیادہ تھکاوٹ مینوں فیل ہوئی کہ میرا دل کر سی لیٹ جاواں، پر لیٹیے کس طرح؟ بس بیٹھے رہے۔ دبئی تک دا سفر تے خیر اچھا گزریا، اگوں فیر بڑا جیہڑا ہویا جیہڑا تھکاوٹ۔ پر ایہہ وے کہ الحمدللہ، الحمدللہ، شکر الحمدللہ کہ اللہ تعالیٰ نے خیر و عافیت نال سانوں پہنچا دتا اور کوئی مسئلہ نہیں ہویا تے اس طرح اسی واپس پہنچ گئے۔ اتھے پہنچدے ہی ٹھنڈیاں ہواواں نے ساڈا استقبال کیتا وے کہ آ جاؤ بھئی، تہاڈا انتظار کردے پئے آں، چھیتی آ جاؤ۔ اوہ کہندا، "آ جا میرے بالما، تیرا انتظار ہے۔" تے اوہ حساب اے کہ ٹھنڈیاں ہواواں جیہڑیاں نے، اوہناں نے ساڈا استقبال کیتا وے۔ خاصی ٹھنڈک ہے کہ میں تے بس نکل آئی ویڈیو بنان واسطے باہر۔ ہلکی جیہی بوند پے رہی ہے، لیکن ٹھنڈ۔ کل جدوں اسی جو واپس آئے آں، رستے چ بہت شدید بارش سی کہ اگوں رستہ نظر نہیں آ رہیا سی۔ بہرحال، اس طرح فیر ساڈا سفر تمام ہویا۔ آ کے کھانا وانا کھادا تے گھوڑے، کھوتے، گدھے، خچر، ساریاں چیزاں ویچ کے تے فیر اسی سوں گئے۔ تے بڑی تھکاوٹ سی۔ فیر سحری نوں اٹھے، پہلی سحری کھادی اسی اتھے دی، باقی سحریاں اسی پاکستان کیتیاں تے افطاریاں وی۔ تے اوہ اج پہلا روزہ اسی فیر اتھے رکھیا۔ روزہ بڑا ٹھنڈا وے، ٹھنڈا ٹھنڈا وے، پتہ نہیں چل رہیا۔ بونداں تھوڑیاں جیہیاں تیز ہو گئیاں نے، پر ایہہ ٹھنڈک خاصی ہے۔ تے بس میں ہن جیہڑا نا، ہن اس ظہر پڑھ کے، ظہر پڑھی تے میں نکلی ہاں باہر۔ میں کہیا ذرا جے میں دیکھاں تے تہانوں وی نظارہ کرا دیواں اپنے ایریے دا تے تھوڑی جیہی گپ شپ کر لواں۔ زیادہ لمبی گل نہیں کراں گی اج۔ کل میں اک اوتھے ٹویٹر تے لایا اپنا کلپ تے شبیر حسین صاحب نے کہیا بھئی پہنچ گئے ہو خیریت دے نال؟ تے میں کہیا ہاں جی، بالکل پہنچ گئے آں خیریت دے نال، الحمدللہ اسی پہنچ گئے آں۔ تے سفر بہت تھکاوٹ ہو گئی سی۔ تے بہرحال تہاڈا ساریاں دا بہت بہت شکریہ۔ میں شکریہ ادا کرنا چاہنی ہاں جنہاں جنہاں دے گھر اسی گئے، جتھے جتھے اسی ٹھہرے، جتھے جتھے وی اسی، کسے نے ساڈی کھانا کھلایا، کسے نے سانوں دعوت کیتی، کسے چائے تے بلایا، جتھے جتھے گئے بے انتہا اپنیاں روایات دا خیال رکھیا گیا۔ ہلے وی ساڈے وچ روایات زندہ نے کہ مہمان نوں عزت دتی جاندی ہے، مہمان نوں اہمیت دتی جاندی ہے، مہمان دا خیال۔ بارش تیز ہو گئی تھوڑی جیہی، تے مہمان دا خیال رکھیا جاندا وے، مہمان نوں سرکھاں تے بٹھایا جاندا وے۔ بہترین بستر ملیا جس گھر وچ گئے، بہترین کھانا ملیا، بہترین سروس ملی، گپ شپ ملی، ٹائم دتا سب نے، اپنے قیمتی ٹائم وچوں ٹائم کڈھ کے ساڈے نال بیٹھ کے گپ شپ وی اسی کیتی۔ بہرحال بہت اچھا رہیا۔ اس توں میں جدے جدے گھر جا کے ٹھہری، سارے بھین بھراواں دا میں شکریہ، دلی شکریہ ادا کرنی آں کہ اوہناں نے ساڈا بڑا خیال رکھیا تے سانوں بہت پروٹوکول تے عزت دتی۔ ایسا لگ رہیا سی اسی کسے ہور ہی دنیا دی مخلوق آں، سانوں بڑی عزت دتی جا رہی سی۔ بہرحال ایہہ وے کہ ایہہ جیہڑی ساڈیاں یاداں نے ہمیشہ لئی محفوظ ہو گئیاں۔ ہن پتہ نہیں اسی پاکستان کدوں جاواں گے، کدوں نہیں جاواں گے، لیکن جیہڑی اچھیاں یاداں ہوندیاں نے، اوہ ہمیشہ دل وچ رہندیاں نے۔ تے میں کچھ ایسے دوستاں نوں وی ملی، جیویں عنبر سلیم انصاری، شبانہ، میرے حیدرآباد دے دوست بڑیاں سن، اوہناں دے گھر میں گئی، اوہناں نوں ملی، اوہناں نے وی بہت مینوں پیار دتا۔ اس طرح میرے ٹویٹر دے بہت سارے فرینڈ جنہاں نے مینوں دعوت دتی کہ تسی ساڈے کول آؤ۔ ساریاں نے اینا مینوں کہیا، اینا مینوں کہیا، اینے میسج کیتے کہ تسی ساڈے ول آؤ، ساڈے شہر آؤ۔ کوئی ملتان بلا رہیا سی، کوئی کتے بلا رہیا سی کتے۔ تے مینوں اینا اچھا وی لگ رہیا سی، پر مینوں اس حساب نال برا لگ رہیا سی کہ میں ایہناں دی محبت دے حساب چ میں کمنٹ تے کر دینی ساں کہ تہاڈا بہت بہت شکریہ، تسی مینوں بلا رہے ہو، پر ایہہ وے کہ اس طرح ٹائم دی کمی دی وجہ نال میں ساریاں نوں نہیں مل سکی۔ بہرحال ایہہ وے کہ تہاڈا ساریاں دا شکریہ، جتھے جتھے قدم رکھے تے جتھے حسین یاداں، پیاریاں یاداں لے کے اسی واپس آ گئے ہاں، اپنے ٹھکانے تے پہنچ گئے ہاں۔ تے ہن دیکھو وی اگوں کی ہوندا وے، جو جو نال نال ہوئے گا۔ میں رستے وچ دبئی ایئرپورٹ دی ویڈیو شوٹ کیتی سی، بہت زبردست۔ دبئی دا ایئرپورٹ اینا اچھا وے کہ بس، بڑا خوبصورت بنایا اوہناں نے۔ تے میں اوہ کیتا، لیکن ہلے مینوں ٹائم نہیں ملیا کیونکہ تھکاوٹ بہت سی، میں ایڈٹ نہیں کر سکی۔ تے اوہ میں ویڈیو فیر انشاءاللہ ایڈٹ کر کے کل یا پرسوں اوہ والی پاواں گی، جیہڑی ساڈے اسی ٹریول کیتا اور جو جو ٹکڑے میں تہاڈے واسطے محفوظ کیتے نا۔ مٹھائی لئی اسی اوتھوں، ہاں بھئی، کراچی ایئرپورٹ توں مٹھائی وی لئی۔ تے بہت ساری مٹھائی آئی ہے، بہت سارے حلوے آئے نیں، بہت ساریاں چیزاں کھان پین دیاں آئیاں نیں۔ تے اوہ اسی ہن روزیاں روزیاں چ کھاواں گے تے نال ہی اسی جیہڑا نا، کی کہندے نیں، فیر یاد کراں گے پاکستان نوں۔ تے ہن میں چلنی آں کیونکہ ٹھنڈ خاصی ہو گئی ہے، میرا ساہ رکن لگ پیا ٹھنڈ دے نال۔ تے فیر اک نویں گل دے نال ملاں گے۔ فی الحال اک ایسی ملاقات ساڈی سی، گپ شپ اسی کیتی ہے کہ جیہدا میں ساریاں دا شکریہ ادا کر دواں۔ تے ساریاں دا، ساریاں دا، ساریاں دا بہت شکریہ، ساریاں دا بہت شکریہ کہ تسی ساریاں نے اینی مینوں عزت دتی۔ اک دفعہ دل دی گہرائیاں نال تہاڈا ساریاں دا شکریہ، تے اوہناں دا وی شکریہ جیہڑے دیکھدے رہے اور مینوں کمنٹ کردے رہے، نالو نال دیکھدے رہے۔ تے تہاڈا سب دا شکریہ۔ عظمیٰ دا وی بے حد شکریہ کہ عظمیٰ وی مسلسل کردے رہے اور عظمیٰ نے میک اپ وی بڑا پسند کیتا کہ باجی تسی بڑے چنگے لگدے ہو، تے اوہنے میرا میک اپ وی پسند کیتا۔ تے ساریاں دا شکریہ ادا کرنی آں۔ فیر انشاءاللہ ملنے آں اک نویں گل دے نال، نویں یاد دے نال۔ اللہ حافظ تے رب راکھا۔